اے رب العزت میں زینب اگو تنگ بازار دا موڑے نہیں ٹر سکتی پر ٹر پیاں میں کو دین تیرے دی نہیں اف کیتی توڑے امت بھجائے میرے ویر دی لاش تے گھوڑے کوئی غیر محرم میرے نال نہ بولے او دربار دے وہندیا نہیں آپ لتھی خاتون دی دی ایک حکم دے نال لہائی گئی کئی راوی لکھ گئے اترائے دی پورے بی بی شام دے باہر کھڑ ناراض نہ ہوئے لفظ اندر اتا حکم دیا آوے پیدل ٹر جدو ساری شام سجائی گئی ناراض نہ ہوئے بی بی او تسی ناراض نہ ہوئے 1.25 لاکھ بدمار دے مجمع وچ وہ بن چادر کھائیں